بیسک وجہ کی، بنیادی وجہ کی اسی بھول گئے ہیں بنیادی وجہ. جڑے اعتراض کئی ہوندے نے وہ ساڈیاں اپنیاں غلطیاں تو ہوندے نے، اسی آپ نہیں اپنے آپ نو سدھار دے. ساڈے اکٹھ دی وجہ ہے ہوندی ہے کہ ایک اللہ دا ولی آ جے ساری زندگی دین واسطے گزاری، اللہ اور اس دے رسول دے حکماں تے گزاری، اس تبلیغ کیتی، پچھوں ان دی اولاد وچوں بھی کوئی ہے جڑا تبلیغ کر رہا. اسی جاواں گے اوتھے سارے احباب جنیاں دا تعلق اس درگاہ نالے، اس بزرگ نالے، اوتھے جا کے اکٹھے ہوواں گے تے اللہ دی بارگاہ وچ اکٹھے ہو کے استغفار کران گے، توبہ کران گے، اللہ کول جا کے اللہ دی بارگاہ وچ معافی طلب کران گے اللہ دے ولی دے وسیلے دے نال. تو بنیادی طور ہے کہ اسی ایتھے ہم نے اللہ واسطے اے ذہن وچ رکھ لو. کوئی بندہ اس کو آیا ہے کہ میں صرف پیر کول آیا ان دے کول ہی کچھ لینا ہے، وہ غلط راہ تے ٹریا ہویا ہے. دین والی ذات اللہ دی، ہاں وسیلہ دے کے منگ سکنا ہے، قبرن چمنا بھی جائز ہے. ہاں امام اہل سنت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے منع فرمایا، فرمایا احتیاط کرو کیونکہ اعتراض کرنے والے بڑا اعتراض کر دین، ہو سکتا ہے تسی چمن لگو او سجدے دی شکل سمجھ لیں، کیونکہ اسی چمنے ہاں نا تے چمن نو کئی لوگ سجدہ آکھ چھڑ دین. چمن تے سجدے تے بڑا فرق ہے. چمنا تے جائز ہے